أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته ناظرين زيم ستاسو هوست انجينير شاهنواز علي امید رب العالمین نے لرم چتا سکول با خیر خیریت سرے انشاءاللہ نن موندا مہریا ٹاؤن اٹک وزٹ اوکڑو زما یو دوست پکی لاٹا گشتو نو داغی پرچیس فائل پسی تلیو تا سو کتیشے پا مین روڈ باندے دا گیٹ جوڑ شوی دا دیر کولی آرکیٹیکچر ورک شوی دی زبردست انجینئرنگ ورک تے گرین بیلٹ تے فوارے لگے دلی دی اسپالٹ شوی دی زبردست کارپیٹڈ روڈ دی دوان طرف ان تا فٹ پات کا تے شیتا سو پخپل سکرین باندے او شپے ٹائم کے دا لائٹنگ تو گورے نو زبردست کمبے لگے دلی دی پولوں کے لائٹس لگے دلی دی دن کمنگ مہریا ٹاؤن تے وقت کے راشو دا کمرشل دا چوک کے دا دوی شاپس تے مارکیٹونا سلوروان سائڈ باندے مارکیٹ تے دے چوک کے او دا کمرشل بلڈنگز دی لاندے پکے ہوٹلی دی ہر قسمہ سٹورونا او دے پا دے چوک کے ویٹنگ دا پارا کسو کینی نو دا سکتے شے دا بینچونا ٹیبل وغیرہ ویٹنگ دا پارا لگے دلی دی تاسو دا پلانٹس کتے شے کجورے لگے دلی دی چوکونو کے دا تاسو مخامخ دغه فیس ٹو مہریا فیس ٹو ته تلی دی دا فیس ون دی زبردست ٹاؤن شپ کړی دی او دا ٹک سٹی دا ټولو نه غټ ٹاؤن شپ دی مہریا مونږه صفت د ملکریا صاحب د ټاؤنونه اورېدلی خو دا هم ډېر زبردست دی ځکه چې انډر ګراؤنډ دی کې ټول دا سسټم دی سیوریج لائن دغه چې دی ټول انډر ګراؤنډ دی الیکٹریسٹی بس نو ٹول انڈر گراؤنڈ سسٹم دے کارپیٹڈ روڈ دی گیٹڈ کمیونٹی دا داتا سو دے چوک کا دے خواہ واوش تو دے خواہ داتا سو کا دے شے بیس کو طرف تا مولا بادی شیوی دی فرنش بنگلی جو دے خلق انویسمنٹ کرے دی کنسٹرکشن روان دے دے خیو زبردست ٹاؤن شپ دے پلاٹس اویلیبل دی ممبئی گاندھی کے ریسٹوران زراعت واڑی ساڑھے 8 لاکھ رسی دلی دی فیز ون فیز ٹو کے خدران دی او دیکھ رسرا دی سیل کنسلٹنٹ ملاقات کو نو دی ہوئی تھی زمین فیس فائیو کی سب انسٹالمنٹ بند دی پلاٹ شاپ کو ڈاؤن پیمنٹ 5% ڈاؤن پیمنٹ تھے باقی بیا انسٹالمنٹ تھے نو آ گئی حساب سر کی پلین بند کی دس پتی شیپ پارک میں دیکھوا لیفٹ سائڈ تھا رائٹ سائڈ تھا جماعت جوڑ دی مسجد میں جوڑ دی مارکیٹ تھے پرائیویٹ ہاسپٹلس پکی خلق کلینک میں ڈاکٹران ہوں کڑی دی زبردست کارپیٹر روڈ دی فیس ٹو طرف تو اس ڈبل گیٹ راغ لے دیتا اس کو بیا ٹک سٹی تھا بالکل جی